5 اگست 2019 کو بھارت دی بی جے پی حکومت سن مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت والے قانون دفعہ 370-35A کو ختم کر کے مقبوضہ جموں کشمیر کو 2 یونین ٹیریٹریز وچ بٹا کے دا سا اور اس کو مرکز دے زیر انتظام کر کے دا سا۔ کشمیریاں دے ہاتھ پیر بد کے انہاں دے حقوق تے اتے شب خون ماریا گیا اور اس کے بعد کشمیریاں کو یہ آخیا گیا کہ اس خصوصی حیثیت کو دوبارہ بحال کیتا جا سی، لیکن بھارتی چیف جسٹس دے مختلف موقع دے دوران کشمیریاں کو تسلی دینے کے باوجود ریاست کا خصوصی درجہ اس ویلے تک بحال نہیں کیتا گیا، جس دے اتے سابق بھارتی سول بیوروکریٹس اور فوجی افسران دے اتے مشتمل 5 درخواست گزاراں دے ایک گروپ سن بھارتی سپریم کورٹ کو خط لکھیا ہے اور اس دے اتے مقبوضہ جموں کشمیر دی ریاستی حیثیت کو غیر آئینی منسوخی دے خلاف دیتی گئیاں درخواستاں دی فوری طور دے اتے سماعت دے اتے زور دیتا گیا ہے۔ ریاستی درجے کو بحال کرنے دے اتے بھی زور دیتا گیا اور ان درخواست گزاراں سن افسوس کا اظہار کردیا ہویا بھارتی چیف جسٹس BR گوائے کو خط لکھیا ہے۔ ان خط لکھن والاں وچوں سابق سیکرٹری داخلہ گوپال لائی، ریٹائرڈ میجر جنرل اشوک مہتا اور ریٹائرڈ وائس مارشل کیپل کا کشمیر دے واسطے سابق مذاکرات کار رادھیا کمار اور بین ریاستی کونسل دے سابق بھارتی سیکرٹری امیتا پانڈے شامل ہیں۔ انہاں سن قانون دا حوالہ دیندیا ہویا آخیا کہ اس آئینی مسئلے دی اہمیت کو ختم کر کے دا کہ کسی بھی ریاست کو مکمل طور دے اتے یونین دے زیر انتظام علاقہ نہیں بنایا جا سکتا۔ انہاں سن آخیا کہ اس پالیسی تھی بھارت بھر وچ تمام ریاستاں دی خود مختاری کو بہت بڑا خطرہ لاحق ہے۔